محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ رابطہ محمد علی 030061337113 محمد عثمان 030061711415 کاروبار بہرحال شیخ صاحب دا حکم سی تے انہوں نے فرمائے انہوں نے فرمان دی تعمیل کردہ کیونکہ بڑے بھائی نے دنے صبح 9-10 بجے میں جا کے ایک مقام تے بڑا دور سفر کر کے تقریر بھی کرنی ہے تو گزارش کیتی سی فرمان لگے نہیں کوئی اور جلسہ ہوندہ تو معذرت کر لیندہ تو چپ کر کے ٹر جاندہ لیکن تھوڑی محبت دی وجہ تو بیٹھا رہا ہوں یقیناً جڑے تسی بچ گئے ہو نا تسی خلاصہ جے اور ٹائم بھی میرا خیال ہے 3:15 ہو گئے نے اللہ دی خاص رحمت دا وقت بھی ہو گیا ہے ماشاءاللہ یقیناً انشاءاللہ ایک حدیث پاک سنانا تنوں بہ جاؤ بجان آ جاؤ ماشاءاللہ اور اتھے ایک فرقان کے افاق کدھر گیا وہ میں وضو بنان واسطے باہر نکلے نا تو میں کیا تسی اجے لگے پھر دے ہو تسی نہیں گئے وہ آندھے اسی تینوں سن کے جانے تو ماشاءاللہ اللہ تعالیٰ تھوڑی محبت نو قبول فرمائے ذریعہ نجات بنائے اندر آ جاؤ بیر والے دوست بھی آ جاؤ جڑے کھڑے تھوڑے جے قریب آ جاؤ کندھا چھڑ دیو ماشاءاللہ اتھے اگے آ جاؤ نیڑے نیڑے ہو جاؤ ماشاءاللہ نہ میں لمبا چوڑا بیان کرنا ہی نہیں ہے تسی بے شک تھوڑے جے قریب ہو جاؤ اگے آ جاؤ بھائی جان کرسی چھڑن ہوندی تے مشکل ہے توجہ فرماؤ ماشاءاللہ آگے آ جاؤ صوفی صاحب ماشاءاللہ قریب ہو جاؤ جی کوئی 2-4 باتاں سننا چاہندے ہوتے قریب ہو جاؤ اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے تلاوت قرآن پاک کرنا یہ بھی عبادت ہے بولو کیا ہے عبادت ہے نعت شریف پڑھنا یہ بھی عبادت ہے جلسہ کرانا ہی عبادت ہے تقریر کرنا بھی عبادت ہے تے ساری عبادتاں دا جڑا نچوڑ ہے وہ پتہ کی ہے الدعاء مخ العبادہ دعا عبادت دا مغز ہے تو ہون آپ مغز نہ حاصل کر لئیے ہیں جی ماشاءاللہ اس واسطے دعا واسطے تیار ہو جاؤ اور اے وقت دعا دا ہے 1-2 حدیثاں سن لو تقریر انشاءاللہ میرا اپنا مرکز ہے گھر ہے پھر کسی موقع تے ہو جائے گی خواتین اللہ دی رضا واسطے توجہ خاموشی فرماؤ اللہ دی رضا واسطے اللہ تنوں جزائے خیر عطا فرمائے یقیناً اس وقت تک گھر چھڑ کر کے بیٹھی ہیں جی اللہ پاک توڑے ترحمتہ فرمائے تھوڑی جی خاموشی اختیار فرماؤ ماشاءاللہ سلام دا جواب دیو ذرا السلام علیکم ورحمت اللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدا اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ کل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفثه بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا
من يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون سب صفتاں اس خالق تائیں اتے جس نے اے خلق بنائی صحت ایمان تے زندگی دتی اتے پیسہ لیا نکائی عرض کرندہ بیٹھا موزے سامین کے ہر دا خالق اتے کل دا مالک او پالنہار جہانا او باج حسابوں ڈکھو روزی پیا دیندے جنات انسانا تھوڑی عظمت نو سلام عرض کرنا چاہنا مبارکباد دینا چاہنا جڑے اس وقت تک بیٹھ کر کے اللہ دا دین سننے والوں پچھلی رات ہون والی ہے آؤ سنو اللہ دی توحید دا وعدہ سرفراز حیدر عرض کردہ ہے مالک دی ذات دا وقت ہے او دی توحید دا وعدہ بلند ہوئے او مستقبل دیاں خبراں جانے نالے ماضی حال زمانہ دین دنیا دیاں کل مراداں تو رب تو منگ ندانا ساڑھے 3 بجے سبحان اللہ ماشاءاللہ یہ توڑی سبحان اللہ دے بھی سبحان اللہ حمد و ثنا اور مختصر درود و سلام دے بعد ایک آئے کریمہ تلاوت کیتی ہے اس دمانی مفہوم ترجمہ عرض کر کے اجازت ماشاءاللہ نماز عشاء دے بعد تو لے کے اس وقت تک فجر دا وقت قریب جا رہے 3:30 بج چکے نے مولانا قاری محمد حنیف ربانی صاحب اور عبدالرزاق اظہر صاحب عبدالغنی محمدی صاحب ابو بکر سلطان یزدانی صاحب دیگر احباب نے مولانا زبیر قاسمی صاحب انہوں نے ماشاءاللہ کمالی کر دی تھی انہوں میں اتھے بیٹھا اس ہون داؤ ضیاء صاحب نے اعلان فرمائے بے سریک کی زبان ہون ساڑھے علاقے دی بولی جڑی ہے وہ توڑے سمجھن واسطے توڑے وسو گل بار ہے لیکن میری سریکی ہون رہی بھی کوئی نہیں وہ کوا چلا ہنس کی چال وہ گل بن گئی کیونکہ گجران لئی شیخ پورے لاہور ڈس کے سیال کوٹ توڑے چ رہ بہ کے سنا کے ہون میری بھی وہ بولی مگر نہ ٹھیٹ جڑی وہ بولی ونجے تو بندے نو گل سمجھ نہیں آتی اصل تا مقصد ہے بھی بندے نو گل سمجھائی ونجے وہ میں تھے بیٹھا اس تو تقریر پہ وہ میں جس ویلے آیا نا تو میں کہ جی مہربانی کرو میری تقریر پہلے چکراؤ انہوں نے کہا نہیں تیری تقریر اپنا اینتے نہیں جی وہ جڑے اپنا قاری زبیر صاحب کر رہے نا اینا تو بات تو سا کر لینی مکھے چھوٹی گی وہ میں نے کسی دوست سے مکھے نا تقریر کرنی کتنی خیر نال انہوں نے صرف آدھا گھنٹہ تے ساڑھے استاداں سا نے مت دیتی ہے بھائی میرا پوتر جتھے علماء زیادہ ہونا نا اتھے ٹائم کٹ لانا ہی نالے ساندہ بندے نو سنایا مجھے نا تھوڑا سبق یاد جلدی ہو جاندے تے اصل تک گل سمجھانی ہوندی ہے بندہ تھوڑا بھی ٹائم لا لے لیکن لائے چنگا سوادی جنا چون جا قرآن و حدیث دے مطابق بندے کتان نہیں تھکے نان او شرح نہ ہوئے بھئی جو ایک مولوی تقریر پہ کرے تے او 20-25 منٹاں بعد نہ ایک شعر پڑھ چھوڑے آکھے کٹ سکتا ہے سر خوددار کا پر جھک نہیں سکتا گھنٹہ سوا ڈیڑھ جس لئے چوکھا ٹائم اس لائے نا ویچو کو بزرگاں دی عمر دا بابا اٹھ کے کھلو گیا وہ سکا مولی صاحبہ ایک کنجے پڑھتا بیٹھے شعر میں کو اللہ سنا وہ سکا کٹ سکتا ہے سر خوددار کا پر جھک نہیں سکتا اور سکا اسی آج پھس گیا تیڑا ٹائم مک نہیں سکتا
وہ چاچا عبدالرؤف جٹ صاحب بھئی او شرع نہ ہوئے وہ خیر وہ دیا موٹے دماغ دن اس نو وات بھی گل سمجھ کوئی نہ آئی اس نو وات بھی گل ہاں وات اسی وات آ دیاں اچھا تسی پھر آندے ہو او جی ابو بکر کہہ رہے سی اونے اسی آ دیاں اچھا وات اس نو سمجھ کوئی نہ آئی گل وہ ہور لگا رہا 2 4 5 10 کریندیاں وچوں بھردے گئے ٹردے گئے وہ 2 بندے 4 5 اٹھتے ہولی ہولی سارے بندے تتر ہو گئے وہ پیچھے نا وہ بابا رہ گیا بابا نہ دھون سٹ کے تلنا تو جوں رون بیٹھا نا وہ تھوڑی دیر بعد نا اس نو بات بھی سمجھ نہیں عقل دے موٹے مولوی نے اس اور زور لایا انے واہ بابے تمہاری ڈھاڑ جب بابے ڈھار ماری نا اس کیا لوگو تسی سارے ویندے رہے ہو پر میں نرمان کوئی نہیں وہ دی وجہ اے جڑے ایک بابا بیٹھا نا تسی جے ٹر گئے ہو تساں ویکھے نہیں میں ویدھا پیا اے ڈلہ دا ولی ہے بھئی رو رو کی دی داڑھی پسیج گئی ہے میری بخشش واسطے ایو ایک کو کافی ہے اس کہا نا خدا دی دروئی رب دی میں تیری تقریر دے پاروں میاں کائی نہیں پہ روندا اس کہا کیوں اس کہا میں روندا تاں بیٹھا مسجد دی کنجی میرے کو لے بھئی میں ایک تالا لاؤنا ہے تو اس واسطے تو مہربانی کر میں سپیکر سنبھالنا ہے اندر رکھنے تے ایک کنجی جندرہ میرے کو لے تو میری جان بخشی کر اچھا اس کہا اچھا چلو ٹھیک وہ تاں انہوں گل سمجھ آئی بہرحال یہ خطیب وہی سیانا تے مطلب دناد کامیاب تقریر کرنا لوندا ہے جڑا وقت بھی ویکھے علماء دی تعداد بھی ویکھے تے اگو عوام نو بھی امتحان چ نہیں پانا چاہیے بہرحال تو جب فرماؤ میں ایک آیت کریمہ پڑھی ہے اس آیت کریمہ دی روشنی اندر میں اصحاب محمد رسول اللہ ایک قرآن پاک نا مولویوں دے نیڑے رکھے کرو اگے رکھے کرو سامنے ہاں حافظ مبشر ہس دے چنگا میرا پوترا آج میں پھاس جے گیا اصل میرے کو لینا کوئی نا انہ دے اندر کوئی وٹا ہاں سچی گال آگئی نا چلو بہرحال جمعہ پڑھے سنچے بھائی ماشاءاللہ ہوندہ کہ جمعہ اللہ وٹا ہے چلو ماشاءاللہ اے قرآن پاک جڑا نا جی اے اگے رکھیا کرو نیڑے مولوی دے کیوں جے قرآن سامنے پہ ہوئے تو مولوی کچھ نہ کچھ تو قرآن دا حیا کرے سی پی اگو جو پہ تو جے قرآن پاک اگے نہ ہوئے تو مولوی دلتے چھنڈن لگ پاؤں دے اس واسطے نہیں پہ آپ صاحب تشریف رکھو قرآن پاک اگر رکھیا آکھے مولوی صاحب قرآن پاک بیان کر قرآن پاک سمجھا اللہ پاک سنو قرآن پاک نال پیار نصیب فرمائے ہون توجہ فرمائیے اصحاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جدو آیا میں سن رہا شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے اصلاح معاشرت بڑی سنیاں تقریراں قرآن و حدیث دیاں باتاں تسی سنیاں نے تے ایویں بیٹھے ہاں میرا مشن بھی ہے زندگی دا میرا ذوق بھی ہے تے میرا خیال بھی کیتا ہے بھی میں نا صحابہ اکرام دے بارے کوئی گل کر دیں قلعے دے اندر اس جامع مسجد داؤد بن زیاد دے اندر تے پھر صحابہ دی گل سرفراز حیدر نہ کرے ہاں جی تے رہ جائے تے جلسے دا ایویں رنگ بچ جائے گا بھی 2-4 گلاں جڑیاں نے آخر تے دعا تو پہلے صحابہ اکرام دے بارے سن لو اصحاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان مقام عزت عظمت کیا ہے کتھے یاد آئے اللہ اکبر شیخ پورے دے ولی شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری اللہ جتھے لیٹے نے انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے حضرت شیخ پوری ساری سے راست سٹیج تے بینا جسی گھبرا جانے آخری خطاب ہونا اللہ اکبر لیکن لوگاں ساری رات بہ کے سننا 3 دن دے جلسے ہونے لیکن ہون نہ اونج دے سنان والے رہن تے نہ اونج دے سنن والے رہنے وہ گل گئے گلشن گئے اتھاں باقی دھتورے رہ گئے وہ شعور والے شودے چل گئے اتھاں بے شعورے رہ گئے اللہ فرمایا کر دے سن لوگوں
ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਪਤਾ ਔਲਾਦਾਂ ਤੋਂ ਲੱਗਦਾ ਹੈ, ਉਸਤਾਦਾਂ ਦਾ ਪਤਾ ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਤੋਂ ਲੱਗਦਾ ਹੈ, ਦਰਖਤਾਂ ਦਾ ਪਤਾ ਫਲਾਂ ਤੋਂ ਲੱਗਦਾ ਹੈ, ਨਬੀਆਂ ਦਾ ਪਤਾ ਨਬੀਆਂ ਦੇ ਸਹਾਬਾ ਤੋਂ ਲੱਗਦਾ ਹੈ। ਜਿਸ ਨਬੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਸੁਣਦੇ ਰਹੇ ਹੋ ਨਾ, ਰਾਤ ਗੁਜ਼ਰ ਗਈ ਹੈ, ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਇਹ ਕਬੂਲ ਫਰਮਾ ਲੈ। ਉਸ ਨਬੀ ਦਾ ਸ਼ਾਨ ਮਕਾਮ ਅਗਰ ਪਤਾ ਕਰਨਾ ਹੋਏ ਨਾ, ਤੇ ਕੁਰਾਨ ਨੇ ਇੱਕ ਉਸੂਲ ਬਿਆਨ ਕੀਤਾ ਹੈ, ਮੁਹੰਮਦ रसूलुल्लाह, मोहम्मद अल्लाह के रसूल है। इस दी दलील क्या है दावे दी, वल्लज़ीना माहू, रब आंदा है जे मेरे रसूल नू तुसां वेखना पढ़ना सुनना पड़ताल तहकीक शान इज्जत अजमत वेखनी है, ते वो पिछे वेख्या है, उहदे बाद अंदर जव्या है वल्लज़ीना माहू, पहले मेरे मुस्तफा दे सहाबा नू वेख लो। ताई तां गैर मुस्लिम अंग्रेज़ मुसन्निफ अपनी किताब अंदर लिखण ते मजबूर होए। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दी सीरत का जिक्र करदियां वो लिखदा, वो आंदा कि उमर जैसा अगर एक होर सहाबी इस रसूल दा कैनात अंदर होंदा तो दुनिया के अंदर सिवाय इस्लाम दे और सिवाय मुसलमानों दे न दूसरी कौम नज़र आती न दूसरा मज़हब नज़र आता। अल्लाह अकबर रज़ी अल्लाह तआला। वो अगे लिखदा है आखिरी 70 एंड वाली दे सफ़े च आंदा है बे जिस नबी दा सहाबी उमर जैसा जरनैल अजीम फातेह और सिपह सलार है, वो कैनात दा सरदार मदीने दा ताजदार मुहम्मद आपके डाला होएगा। जिस दा गुलाम मियाँ जी, जिस दा गुलाम, जिस दा बांगा बिलाल इस शान तक पहुँचे कि पाक रसूल मिराज वाली रात चलते जा रहे ने, एक मंजिल आई, आप खड़े हो गए, जिब्रील नाल है, या रसूलुल्लाह हुक्म फरमाए। जिब्रील काफ़ी पिछे तो मैं चले आगे जन्नत के रास्ते ते, जन्नत के अंदर मेरे सज्जे खब्बे अगे पिछे नाल बराबर कोई आवाज़ आ रही जिवें कोई बंदा नाल चलदा टुरदा हुंदा है, लेकिन मैं वेख रहे खड़े हो के सज्जे भी कोई नहीं, खब्बे भी कोई नहीं, मेरे पिछे भी कोई नहीं, अगे भी कोई नहीं, नाल ते तू ही है या मैं हाँ, लेकिन मेरे कन्ना दा सुनना भी सही है। तो मैं फिर तेरे को पुछदा मैं जिब्रील मैनू गल समझ नहीं आ रही, तू दस दे, तू नूरियां दा सरदार है, इस उपरले माहौल नू तू बेहतर समझदा है, तो ये आवाज़ किदी है? जिब्रील अर्ज करदा है या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडा सुनना बजा है, तुसी सही सुने, ये बंदे दे टुरन दी आवाज़ है। आपने फरमाया फिर वो बंदा कित्थे है जिहड़ा आप नज़र नहीं आता तो उसकी आवाज़ सुनाई दी जा रही है? जिब्रील अर्ज करेंदा या रसूलल्लाह वो बंदा नज़र आना भी कोई नहीं, ज़रा कह दो सुबहान अल्लाह। फरमाया आवाज़ तो इत्थे कदमां दी आ रही है तो बंदा नज़र नहीं आना, वजह या रसूलल्लाह बंदा इत्थे है ही कोई ना, आवाज़ इत्थे पैरां दा खड़ा कित्थे वे, बंदा इत्थे है ही कोई ना। हैरान ते हैरान पे कर दें जिब्रील मामला की है? जिब्रील बोले सिदरा दे मकी बोले आदि ने या रसूल अल्लाह ये तुहाडा बांगा बिलाल है, टुरदा मदीने दियां गलियां च पे उदी जुत्ती दा खड़ा कल्ला जन्नत सुना रहे ने। जिस दे बांगे बिलाल दी एडी शान है, उस माई आमना दे सोने लाल दा केडा मकाम होएगा। इस वास्ते अगर आप दी शान वेखनी है तो सहाबा इकराम नू वेख रो रज़ी अल्लाह तआला, कहो रज़ी अल्लाह तआला। हदीसां 3 सुना के गए ने अब्दुल रज़ाक साहब, बड़े बड़े उलमा मशाइख गुजरा वाले ना मुहद्दिसीन हदीसां नकल करते ने। चोटी दी हदीस दी किताब किहड़ी है वाला? जज़ाकुमुल्लाह खैर, सी अल बुखारी, मोहम्मद बिन इस्माइल अल बुखारी रहमुल्लाह हदीस नकल करते हैं, या कोई मुहद्दिस भी वो हदीस की शुरू अंदर सनद बयान करता है, हद्दसना फलां बिन फलां बिन फलां बिन फलां बिन फलां बिन फलां ते आके वो ताबी का जिक्र करता है। थोड़ी जी गल औखी है लेकिन मैं सौखी करके समझाना, तो थोड़ी तवज्जो रखे। वो ताबी ते जिहड़े वेले सनद लैके आउंदा ना, ताबी तो अग्गां वो सहाबी दा नाम लैके आउंदा है, अगे उस सहाबी तो हदीस दा मतन बयान करेंदा है मुहद्दिस, समेत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, या काला काला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, या राई तो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, या साल तो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कि मैंने अल्लाह के रसूल को देखा, अल्लाह के रसूल ने यूँ फरमाया, या मैंने अल्लाह के रसूल से सवाल किया, वगैरह वगैरह।
حدیث پاک بیان ہوگی. محدثین دا اصول اصطلاح ہے. صوفی صاحب سر پٹے ماشاءاللہ. حافظ صاحب میرو دیکھ ماشاءاللہ ایو تے وقت بخشین دا آگے تے تو ماشاءاللہ ستا ہے پیا. اللہ اکبر. تے ستے تے میرا پوتر کٹے جم پاؤں دے جاگ. اللہ اکبر. او نا اگر سند بیان کر دیاں تابی تو ڈائریکٹ نبی پاک تے گل پہنچا دے. مثلا صحابی درمیان چ نہ آوے. تابی آکھے وی میں اللہ دے رسول کو انج سنیا. تابی آکھے صحابی نو ملن والا میں اللہ دے رسول کو پوچھیا. یا تابی آکھے اللہ دے رسول نے انج فرمایا. محدثین دا اصول اصطلاح قانون اس حدیث نو معتبر نہیں سمجھدے لیندے نہیں. آندن وجہ کی یہ علت سبب کے آندن ادی سند منقطع ہو گئی. اس دی سند منقطع. وی انقطاع کیڑا آگے یعنی سند وچکارو ترٹ گئی ہے. سلسلہ ترٹ گیا. ترٹ کیویں گیا بھی تابی جیڑا اے ڈائریکٹ اللہ دے رسول دا نام لے کے پہ گل کریں دا وچ صحابی دا نام آیا صحابی دا ذکر آیا نہیں. تے تابی کیویں اللہ دے نبی نو ویکھ سکدا ہے یا پوچھ سکدا ہے یا سوال کر سکدا ہے یا بیان کر سکدا ہے. تابی تو بعد سند دے اندر حدیث دی سند دے اندر صحابی آنا چاہیے. بھائیو دنیا دے محدثین دا اصول بن گیا. امت محمدیت واسطے اصطلاح بن گئی. پوری شریعت تے حدیث قدیاں کتاباں دا لا بن گیا. جس حدیث دی سند دے اندر وچ صحابی نہ آوے او حدیث قبول نہیں ہوندی. جس بندے دے دل دی کوٹھی دے اندر صحابی دا ایمان نہ ہوئے اللہ دا ایمان نہیں قبول کرتا. اللہ اس دا ایمان کیویں قبول کر سکتا ہے. اس واسطے صحابہ درمیان اندر ضروری نے. اللہ اکبر. حدیث بخاری مشہور زمانہ سناواں. نبی علیہ السلام نے فرمایا صلو کما رأیتمونی اصلی. نماز پڑھو جویں مینوں نماز پڑھ دیاں. اہل حدیث نے نماز پڑھ دیاں ویکھیا. اہل سنت نے بریلوی بھائیاں نے دیوبندیاں نے شیعہ نے مرزائیاں نے جڑے بھی مذہب دے نام تے فرقے بنے نے کسے نے کوئی دعویٰ کر سکتا ہے کہ میں نبی علیہ السلام نو ویکھے؟ بولو نہیں نہیں تسی بھول دے پے ہو. ایک مولوی ہے لاہور دا وہ آدھا ہے میرے کول آندے ہیں. ہاں سیاںا بندہ ہے گل تے پڑے برحال نہ تسی لیو جے پرچہ تواڈے تے ہوئے. اللہ کو ہاں برحال چلو اللہ جانے. ویکھو نا مشرک دی مت ماری ویندی. اللہ اکبر. تے ایڈا شرک عام ہو گئے. او جڑے او بندے مار پیر سرگودے سارے سرگودے جس بندے مار چھڈے نا جی. تے او گل تسی سنی ہو سی نا سن دے پیو بھائی. اس جج نو آکھیا بے وکیل صاحب ایدی لوڑ کوئی نہیں ہے تے میں بندے کیویں مرائیں. تو ایک اللہ میرے نال لگا تے میں انہاں نو زندہ کر دینا. او جج بھی لگو آئی سرگودے. کتھے لگو آئی تے او تو شکر خدا دا بھی جج او دے آکھے لگ کے او دے نال لگا نہیں گیا. او سیاںا آئی اس آکھا بھی تو ایک اللہ نال وکیل دے بھی آن دی لوڑ نہیں. تے او جڑے میں مارے میں تن جوا کے وکھیندا اس انہاں نے کیا جوانا اس جج دا بھی سر لانا آئی. اس واسطے جج بچ گیا. گل لے وے اصل. ہن توجہ کرے اللہ اکبر کبیرہ. فرمایا جویں مینوں نماز پڑھدیاں ویندے ہو تے اج کائنات دے کسے بندے نے بھی پاک رسولوں نماز پڑھدیاں نہیں ویکھیا. او میرے بھائیو او میرے بزرگو او نوجوانو او ساتھیو جماعتیو پاک رسولوں نماز کنہ پڑھدیاں ویکھیا؟ اصحاب محمد دے ویکھیا. ابو بکر عمر عثمان و علی رضوان اللہ علیہ مجمعین نو ویکھیا. پچھلی رات دا وقت کتھے یاد آئے شیخ الاسلام وکیل اسلام مناظر اسلام حضرت علامہ مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ. صحابہ دے منکر تے دشمن بندے نال مناظرہ ہو رہا گفتگو ہو رہی بے بہا مخلوق جمع. انہیں کہا جی ایس مولوی صاحب نو آکھو بے صحابہ دے ایمان تے کوئی قرآن پاک دی ایت پڑھے کوئی دلیل دے وے کوئی حدیث پڑھے. مولانا امرتسری رحم اللہ نو او دی یہ گل انج لگی جویں پکھی نو گز لگتا ہے. ساروں قطار رونا شروع ہو گئے. وہ پھر مناظرے دے اندر ہلا گلا ہے تو انہوں پتہ ہے منطق ہوندی ہے لفاظ دا ہیر پھر ہوندے گل ہیٹھ مارنا دینا لینا ہوندے. فرمان لگو اے مولوی امرتسری لے کے آئے نے حدیثاں دا
صحابہ دا دفاع کرن واسطے مناظرے ہوئے. یہ تو میں پہلی گل یہ کول پوچھی تھی رون بہ گیا. اس اگاں کیڑیاں کھاٹیاں کرنیاں. مولانا امرتسری رحمہ اللہ انج کھڑے ہوئے, اپنی داڑھی بھیجی آنسوں نال چہرہ صاف کیتا اور چہرہ صاف کر کے فرمان لگے, ظالما مینوں رون اس گل دی وجہ تو نہیں آیا بھئی تیرے سوال دا دلیل دا جواب میرے کول کوئی نہیں. ہو سکتا پھر کیوں روندے ہو؟ فرمایا او بد نصیبہ مینوں رونا تیری نصیبہ تے آئے. اونا صحابہ دے ایمان دی دلیل منگدا پوچھدا پیا جنہاں دے ایمان دیاں داستاناں تے کہانیاں پڑھ سن کے سانو تانوں ایمان نصیب ہوئے. اونا دے ایمان تے دلیلاں لبدا پھردا ہے. واہ بد نصیبہ تیری قسمت تے مینوں رونا آئے. اس واسطے صحابہ کون نے میرے بھائیو؟ آؤ سنو توجہ محبت پیار نال دو تین ایتاں قرآن پاک دیاں پڑھا. نبی رحمت جناب محمد, آواز نہیں آئی درود پاک دی, محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل فرمایا. توجہ کرنا موزے سامین ہے, رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے صحابہ دا شان پہ دستاں وعدوں دے رضی اللہ عنہم ورضوان. اللہ فرماندے نے میں انہاں نال راضی ہو گیا ہوں, میرے نال راضی ہو گئے نے. یا اللہ تو کیویں راضی ہوئے ہیں تے او کیویں راضی ہوئے نے. یا اللہ تیرا راضی ہونا سمجھ آندا ہے کہ تو گناہ معاف کر دینا ہے. تیرا راضی ہونا سمجھ آندا ہے کہ تو جنت دے دینا ہے. تیرا راضی ہونا سمجھ آندا ہے کہ تو قبر نو جنت دی کیاری بنا دینا ہے. تیرا راضی ہونا سمجھ آندا ہے کہ تو پرسرات تے مدد فرما دینا ہے. تیرا راضی ہونا سمجھ آندا ہے کہ تو اعمال نامہ سجے ہاتھ اندر پکڑوا دینا ہے. تیرا راضی ہونا سمجھ آندا ہے کہ سونے نبی دے حوض کوثر تو جام نصیب فرما دینا ہے. تیرا راضی ہونا سمجھ آندا ہے کہ پیارے محبوب دی شفاعت نصیب فرما دینا ہے. لیکن ورضوان او کیویں تیرے تے راضی ہوئے نے. اللہ دا کائنات والیو میں انہاں دے بچے ذبح کرائے نے, او میرے تے راضی نے. میں انہاں دیاں بچیاں دیاں شرم گاواں دے اندر نیزے مرا کے چھنی کرا دیتے, او میرے تے راضی رہے نے. میں انہاں نو وطنوں بے وطن کرائے, او میرے تے راضی رہے نے. میں انہاں دے کاروبار برباد کر دیتے نے, او میرے تے راضی رہے نے. انہاں دے باغات اجڑوا دیتے نے, او میرے تے راضی رہے نے. انہاں دا امن برباد کرا دیتے, او میرے تے راضی رہے نے. تپ دے اگ دیاں گاریں تے میں لٹا چھڈے نے, او میرے تے راضی رہے نے. او کیما ہو گئے نے لیکن پھر بھی میرے تے راضی رہے نے. سارا زمانہ انہاں دا دشمن بنائے, کائنات انہاں دی دشمن بنائیے, لیکن پھر بھی میرے تے راضی رہے نے. جدو ہر حال اندر میرے تے راضی رہے نے تے پھر میں عرشاں دا رب انہاں تے راضی ہو گیا. انہاں تے کیویں راضی ہویا؟ فرمایا بھوک انہاں نو دتیاں نے, میرے تے راضی نے. پیاساں دتیاں نے, میرے تے راضی نے. فاقے دتے نے, میرے تے راضی نے. ہر حال اندر او میرے تے راضی رہے نے اور میرے محبوب دی اطاعت کردے رہ گئے نے. ایک صحابی عرض کرتا ہے جدو سانو 6 دن بھوک لگ دی سی تے کوئی شے کھان واسطے نہیں سی لب دے, اللہ دی ذات دی قسم 7ویں دن آ کے سونے نبی دے چہرے دا رج کے دیدار کر لیندے سا. اللہ ساڈی بھوک ختم کر دیندا سی. ماشاءاللہ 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 ماشاءاللہ. بزرگاں نے تو جگا دیتا ہے. چاچا جی نے ہن توجہ فرمایا جی, اج گل سمجھانا مقصود ہے. ہن بھئی میں رات گزر گئی ہے, تسی تھکے ہو, میں بھی سفر کیتے پھر کرنا ہے, ساری رات دے جاگے ہو. بھی ہن میں تانوں شعر و شاعری اندر یا اپنی خطابت دی للکار اندر یا سر سوز اندر مست کراں, کوئی گل تواڈے پلے پہ جائے, اللہ کرے نہ نوجواناں دے دماغ اندر بیٹھ جائے تے قلعے دے اندر رہن والے ارد گرد آن والے تو صحابہ دا غلام بن جائیں تے انشاءاللہ میری بھی آخرت بن جائے گی تے تیری بھی آخرت بن جائے گی. کہو انشاءاللہ. اچھا گل دسو, کوئی بندہ خوش نصیب اج دے دور اندر اس تے اللہ دی رحمت ہو جائے, او کہے میں خواب اندر تہجد گزار آدمی سا, قرآن پاک پڑھدا سا تے نیک ولی بندہ سی, او ستے خواب اندر سویرے اٹھے, اللہ دی انج رحمت ہوئی ہے بھئی خواب اندر انہوں اللہ نے سونے نبی دا دیدار کروا دیتا. خواب اندر آپ دا دیدار اللہ کروا سکدے کہ نہیں؟ بولو
ہاں کروا تو سکتے تے خواہش بھی رکھنی چاہیے کہ نہیں؟ اگر خواہش ہے نا کہ پیارے محبوب دا چہرہ مکھڑا میں ویکھاں، اللہ خواب اندر ستیاں ستیاں پہ میریاں سکاں بکھاں لا دے تے پھر او دے واسطے اللہ دے عبادت گزار بن جا، پیارے نبی دا دلو فرما بردار تے محب بن جا، رزق حلال کھا اور درود و سلام اپنی زبان تے ہر وقت سجا، اللہ رحمت فرما دے گا۔ اللہ خواب اندر دیدار کروا دے، قادر آپ دی زیارت ہو سکتی ہے۔ اگر اللہ دی رحمت ہو جائے تو پھر حدیث دے اندر جو آپ دے چہرے اور حلیے دا بیان ہے وہ ملا لو، کسی عالم کو لو، معبر کو لو، تعبیر پوچھ لو، اور پھر اس نو اپنے تک بندہ محدود رکھے، اللہ دا فضل سمجھے، اگے بیان کر کے شہرت یا کاروبار یا دکان نہ کھول کے بیٹھ جائے، کاروبار نہ بنا لوے، کیونکہ نبی علیہ السلام نے فرمایا کہ خواب اندر شیطان ہر ایک دی شکل اندر آ سکتا ہے، پر اللہ نے لوگو صحابہ دے پیر دے چہرے دی ایڈی عزت بنائی، اس چہرے دی ایڈی عزت بنائی ہے پیارے محبوب دے چہرے دی کہ رب نے شیطان کو لو طاقت ہی کھول لیے، فرمایا ہر ایک دی صورت بنا کے آ سکتا ہے، شیطان مصطفیٰ دا چہرہ نہیں بنا سکتا۔ اللہ نے ایڈی عزت بنائی ہے پیارے محبوب دے چہرے دی، کیونکہ آپ دے چہرے دا کوئی ثانی جہان اندر نہیں آ سکتا۔ خواب دے اندر اللہ دا رحمت فضل ہو سکتا ہے، دیدار ہو سکتا ہے، اللہ سانو خواب اندر ہی نصیب فرما دے، لیکن کتھوں ساڑا رزق حلال نہیں ہے، درود شریف شوق نال نہیں پڑھتے، عبادت نہیں کرتے، حق مار دیاں تو پھر سانو خواباں بھی انج دیاں آندیاں نے، کی خیال ہے؟ اتنے تو سانو مولویوں بھی خواباں ہی دے، ساڑیاں توڑیاں خواب ہوندیاں کھاؤن پین دیاں، ہاں سچی گل ہے، وہ کو کھیر دی پرات آ گئی نا، ترے چار ساڑھے مولوی ہو رل گئے، ایک آکھے میری ہے، دو آکھے نہیں تیری کتھوں ہوئے تو میری ہے، وہ تری آکھے توڑی دوہاں دی نہیں ہے میری ہے، انہاں چو ایک بولے اس آکھے انج کرو اوتھے کاج کے رکھو چا تے چپ کر کے سین پو، جس نو راتی خواب آئی نا چنگی یہ ساری اودی ٹک لگ کے گل مک گئی، انہاں کہ چلو بھئی سان منظور ہے، انہاں دے وچوں جڑا ہیکا نا وہ راتی اٹھیا، اس ویکھیا بھی سارے ستے پے نے، تے اس نا پیر جڑے نا ساندے رکھ کے نا تے وانج کی پرات چاہی تے ساری ولیٹ کے اندر سٹی، اتے انجے سونی کدوری کاج کے نا رکھ کے تے پرات ٹکا چھوڑی، اس ویلے اٹھے انہاں کہ ہاں بھائی کھیر، اس آگے کھیر والے پاسے کوئی نہ وجے، پہلے خواب دسو جڑی گل ہوئی، وہ ہکی آکھے جی میں دسینا، اس آکھے جی آہا بلے وی بلے میں انتخاب اندر آج اللہ پاک جنت تک آئی، نہ کہ تیری کھیر کچھ نہ کچھ بن گئے حصہ، ہاں بھئی تو بول، اس آکھے ہاں خواب اندر آج میں صحابہ تے اہل بیت اور بادشاہ میں انتخاب اندر سونے نبی دی زیارت ہوئی، انہاں کہ بھی کھیر تا تیری پکی ہے، دو جس ویلے دس رہے انہاں ترین آکھے بھی تو بھی کچھ بول، وہ سر سٹ کے کھلوئے، انہوں آکھے نا بیڑی بڑی کو بول، وہ آکھے یار نہ پوچھو تو چنگے، انہوں آکھے یار چلو جی تین خواب نہیں آئی تے اس تین گراں کھیرو دا چکھا چھوڑ ساں پر کچھ تا بول، اس آکھے یار نہ بولا ہوا تا گل تا چنگی آئی، انہوں آکھے یار چلو جی بھیڑی کوئی خواب آئی تے 10 تا چھوڑتے ہیں ہون آکھی کھلیں بے کھیر دے ساں تھوڑی گنی، اس آکھے یار میں خواب بھی آئی بے میں پہ اس اتھے ہی ستا، تے جس نے میری آنکھ لگی نا تے 5-7 بندے ڈانگاں لے میرے سیر ہو گئے، انہاں کیا اٹھ کھلوتا، میں اٹھیا یا خدا لا الہ، ایک دو آگے ڈانگاں چاہ کے، انہاں میں نے بولی نہیں، چپ کر کے جتی پا، میں جتی پا کے کھلو رہا، انہاں کہ اگے لگ، میں ٹر پیا، انہاں کہ تے خدا دے بندے تو رولا پایا، انہاں کہ جی تو بولے کس کوئیں تیری کھتی سٹنی ڈانگ، بولنا نہیں میں تو ان کتھو جگائیاں، اس آکے تے ہویا کہ اس آکے ظلم میں ہویا، بے جس ویلے کھیرو دے نیڑے میں لے گئے کہ پوچھ دیو پھراؤ، وہ جڑیں گیا،
بھئی میں سوچے بھی پندی ہے کھیسن بھئی کھیر جڑی نا یہ سن دے چا یا میں اٹھا کے لے گیا نا کھیسن بھئی سر تے پرات رکھ کے سنا گیرے چھوڑ کیا پر بڑا وڈا ظلم ہویا نے انہاں کہ کوئی نہیں لے گئے تو وقت کیڑا ظلم ہویا جی توں چاہ کے انہاں دیتی نہیں وقت کیڑا ظلم ہویا ہو سکے ظلم تو اے ہویا جڑا ہون تو اندسوں انہاں کیا رکھ اگے میں رکھ لئی انہاں ڈانگا چاہ لیاں انہاں کہ جی ایک گرا بھی تمہیں بچایا نا اسی تین جوندے مار چھڑنے اس واسطے میں تو ساری پیل گیا تھے اس تو پیچھے میں کندوری تکاج کے پرات رکھ چھوڑی انہاں کہا لے اے کوئی خواب ہے تیری تین اساں چکھونی بھی کوئی نہیں تین اساں چکھونی بھی کوئی نہیں وہ ٹور پہ پرات آلے پاس جڑے لے ٹورے نا وہ ساکہ جی چکھونی کوئی نہیں تے میرے بھی پیو لگ دے ہو جی کوئی شاہ بیچ ہوئی وہ گئے وہ ویکھے تو کوئی پرات ویلی پئی ہوئی انہاں ساڑیاں خواباں ہوندیاں نہیں جدیاں حقیقت ساڑیاں خواباں جیاں ہوندیاں بہرحال انہاں نیک لوگاں دیاں خواباں نیک چنگیاں دیاں خواباں چنگیاں خزا چنگی عبادت درود و سلام پھر خواب بھی چنگی ہوندی اگر خواب اندر کسے بندے تے اللہ دی رحمت کرم ہو جائے تے بندے آندے نے یار او گجرا لے دے اندر نا سرگودے دے اندر لاہور شیخو پورا جورباد ملتان اندر یار فلانے علاقے کے اندر ایک بندے تے اس نو خواب اندر نبی علیہ السلام دا دیدار ہوئے تے یار آؤ اس بندے نے ملنا بھی ہے آؤ دے کول چلیے دنیا ویندیاں دی یار ساڑھے حق کے دعا کریں آپ یقیناً اللہ تیرے ترازی تو نیک بندے تین خواب اندر سرکار دا دیدار اگو بندے آدھیں یار کوئی وظیفہ سانوی دس کوئی اسیویں پڑھیے کوئی ساڑھے تے بھی اللہ دا کرم ہوئے اللہ اکبر کبیرہ لیکن کئی بندے انج بھی آندے نا بھئی آئین ساڑھے کول دھرابی دی اندر چکوال پیر لا کے ٹر گئے پیر بھی ہک لائے اے میرے آقا دی شان نہیں اللہ اکبر تے دنیا اس دی زیارت کر دیئے دعاواں کران دیئے کہ یار ساڑھے حق سے دعا کر چلو ہور نہیں زیارت نہ ہوئے آپ دی تے اللہ آپ دا شہر مدینہ وکھا دے مکہ ایویں گل ہے کہ نہیں او ہن بولو ہے تے میں عرض کرنا چاہنا میرے بھائیو جس نو آج گئے گزرے 16ویں صدی دے اندر پاک رسول دی خواب اندر زیارت ہوئے دنیا او دا زیارت کرن ٹر پوندیے ویکھن ملن ٹر پوندیے دعائیں کرون ٹر پوندیے انہاں صحابہ دے عظمت شان دیاں کیڑیاں گلاں پوچھدا میرے کولو جڑے سوندیاں جاگدیاں اٹھدیاں باندیاں دنے راتیں جنہاں 23 سال رج رج کے مصطفیٰ دا زہری اکھاں نال دیدار کیتا انہاں صحابہ دی عظمت جی فجر تیان تے زیارت زور تیان تے زیارت اثر تیان تے زیارت مغرب تیان تے زیارت عشاء تیان تے زیارت جمعہ پڑھن تے زیارت عید پڑھن تے زیارت جنازہ پڑھن تے زیارت دنے زیارت راتی زیارت مکے زیارت مدینے زیارت غار اندر زیارت بازار اندر زیارت جلوت اندر زیارت ممبر تے زیارت مصلی تے زیارت محراب تے زیارت مسجد اندر زیارت اور قربان اللہ آج روض پاک اندر قبراں بھی اللہ نے قریبی بنا دیتی ہیں ابو بکر عمر کون نے لوگو کون نے ابو بکر عمر یہ حدیث تو سنی نا کہ جدو درو بندہ جڑے ویلے مردہ نا سارے مر جانا ٹر جانا جہان فانی ہے علامہ یزدانی جے ٹر گئے نے تے اسی کڑے باغ دی مولیاں آدھن روح جدو آئے ادھے لگا ویندا ہے تے جسم جتھو دا خبیر ہوئے مٹی مٹی اندر مل جاندی ہے اگل دن ایک جلسے دے اندر نا ایک نوجوان آکھیا کہ ویکھوئے اہل حدیث گستاخ نہیں ہیں اگر گستاخ ہوندے تے علامہ شہید نو اللہ بقی دے قبرستان دے اندر او دی مٹی صحابہ دے مٹی نال کدی نہ ملاندا ہیں جی اللہ نے کتھوں مٹی چاہی علامہ شہید دی پچھو میری واری آئی تقریر دی تے میں آکھیا علامہ شہید دی مٹی تے اللہ اتھو بقی دے قبرستان صحابہ دی مٹیاں دے نالوں چاہی لیکن میرے بھراؤ اے تا گل سوچو بھئی اللہ نے ابو بکر دے عمر دی مٹی کتھوں چاہی جتھوں پاک رسول دی مٹی لئی اللہ نے اتھو ہی سونے ابو بکر دی مٹی اٹھائی اتھو ہی سونے عمر دی مٹی اٹھائی صحابہ دے مقام دے کیا کہنے نے ساڑھے علاقے دے کے بندے اس کتاب لکھی 40 نمبر صفحے تے لکھ دے آندے کہ جہاں سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ شہید ہونے کے بعد دفن ہوئے ہیں
ان کے سر کی جانب سر الگ ہو گیا تھا، دھڑ الگ ہو گیا تھا. جناب حسین کی ایک قبر نہیں 2 قبریں ہیں. ایک جگہ پہ سر دفن کیا گیا ہے، ایک جگہ پہ دھڑ دفن کیا گیا ہے. وہ لکھتے ہیں اپنی کتاب میں، کہتا ہے سر کی جانب 40 قبروں کی زمین جو جگہ تھی اللہ نے اس کو جنت بنا دی ہے. پاؤں کی جانب بھی جو 40 قبروں کی حد تک جگہ تھی زمین کا ٹکڑا وہ جنت بن گیا. جناب حسین رضی اللہ عنہ کے دائیں بھی اور بائیں بھی یعنی چاروں طرف جو زمین تھی وہ 40 قبروں کی زمین کو جہاں جناب حسین دفن ہوئی شہادت کے بعد اللہ نے 40 قبروں کی جگہ چاروں طرف سے جنت بنا دی. میں کہ چلو ٹھیک ہے، اس محبت اندر لکھے. میں کہ چلو ایک نکی جی میری بھی من. میں کیا کملیا کملا نہ بن، ضد دا علاج کوئی نہیں ہے تے لڑن دی لوڑ نہیں. اتنا سوچو بیڑیا بے جتھے حسین دفن ہوئے اتھے 40 قبروں دی جگہ چ پھر جنت پہ منداں. ظالما جتھے حسین دا نانا ستا ہے، جتھے حسین دا نانا ستا ہے اتھے ایک تو دوئی قبر بھی جنت نہیں ہو سکتی. جہنم پاک رسول دے گواڑ جا سکتی، اتھے جہنم دا تو کی کوئی نہیں بڑھ سکتا. یقیناً پاک رسول بھی جنت اندر نے، میرا ابو بکر بھی جنت اندر ہے، میرا عمر بھی جنت اندر ہے. آئیے مجھے سامعین کو آیت کریمہ پڑھانا چاہنا اور پھر دعا کریے. رب دا قرآن پہ پڑھدا دوجا پارا سورہ بقرہ حق دا اعلان پہ کردا. فرمایا والا تقولو لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون. فرمایا جڑے میرے راستے اندر قتل کیتے جاندے نے، شہید جاندے نے، انہوں نے مردہ نہ کہو بلکہ وہ زندہ نے، لیکن تسی شعور نہیں رکھ دے. اے ایت کریمہ پڑھ کے تے بندے کربلا دے شہیدان دا ذکر کردے نے، اور بھی شہیدان دا ذکر کردے نے. جنہ شہیدان دا بھی ذکر ہوئے ایت اے ہوئی پڑھ دے نے شہیدان دی عظمت ہے. ٹھیک ہے کوئی بات نہیں ہے، شہداء دا ذکر ہے. قرآن قیامت تک ہے، بولو قرآن. لیکن میں اتنی گل پوچھنا چاہنا بے اے ایت جس ویلے پاک رسول تے جبریل امین لے کے نازل ہوئے، جڑے ویلے اترے قرآن آ رہے اسی، میرے پیغمبر اعلان کر کے دسنا صحابہ نو جڑے میرے راہ شہید ہوئے نے انہاں نو مردہ. جڑے ویلے ایت نازل ہوئی ہے اس ویلے کیڑے شہیدان؟ کربلا دو اس ویلے واقعہ پیش آیا نہیں سی. جس ویلے اے ایت اتری ہے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، جس ویلے ایت اتری اس ویلے کربلا دا واقعہ پیش نہیں سی آیا. اس ایت دے اندر رب کیڑے شہیدان دی گل بات پیارے نبی نال کیتی ہے؟ یقیناً اس ایت دے اندر اگر شہیدان دا پہلے ذکر آیا ہے مصداق بنے نے تے پاک رسول دے صحابہ بنے نے، جڑے مکے اندر شہید ہو گئے ہو، جڑے بدر اندر شہید ہو گئے ہو، جڑے احد اندر شہید ہو گئے. اللہ اکبر. آئیے سنیے توجہ دے نال میں عرض کرنا چاہنا ادھر سنو محبت اور پیار دے نال. ایک اور ایت کریمہ، ایک ایت کریمہ بس 5 آیتاں پڑھنیاں نے. میرا تہاڈے نال وعدہ ہے میں تہاڈے تے خوش ہاں انشاءاللہ. واپسی جاندا راستے تہاڈے اک دعاواں کردا جاواں گا انشاءاللہ. 5 آیتاں پڑھنیاں نے. اللہ اکبر. ایک ایت کریمہ ہو گئے. دوجی ایت کریمہ پڑھنا چاہنا ہے. رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا. فرمایا وَكُنْتُمْ عَلَىٰ شَفَا حُفْرَةٍ من النار فانقذکم منہا. اللہ فرماندے نے تسی جہنم دی کدی تے اپڑے کھلے آؤ. کتھے؟ جہنم دی کدی تے اپڑے کھلے آؤ. ہن اگلا جڑا تہاڈا پیر اٹھینا نا او جہنم دی ڈھنی دے اندر، ٹوئے دے اندر، جہنم دے گڑھے دے اندر. تہاڈا اگوں اٹھنے والا پیر جہنم چ پاؤن والا ہے. ہویا کہ اللہ فرماتا ہے میں تہاڈے تے رحم آ گیا، میں تہاڈے تے رحم آ گیا، میں تہاڈے تے رحمت کر دیتی. میں تہاڈے تے ما ارسلناک الا رحمت للعالمین. میں سونے نبی نو بھیجیا، او پچھو پکڑ کے کھچ کے میرا قرآن سنا کے
تو انہوں پاک صاف کر دے گئے، مومن مسلمان صحابہ بنا دے گئے، فَأَنْقَذَكُمْ مِنْهَا، میں تو ان جہنم دے اندر ڈھان تو بچا لیا، جہنم دے اندر ڈھان تو بولو۔ ہون سوچو، غور کرو، پوچھو دنیا کو لو بے اے ایت کنہ دے بارے؟ یقیناً اے ایت بیان ہو رہی ہے تے مصطفیٰ دے صحابہ دے بارے بیان، جڑے جہنم دے گڑے دے کنارے تے اپڑے کھلیان۔ تے جے کوئی بندہ کہے کہ اہل بیت دے بارے شان ہے، تے حسین جہنم دی کدی تے کدی گیا، حسن جہنم دی کدی تے کدی گئے، جناب فاطمہ کدی جہنم دی کدی تے گئی ہے، جناب علی کدی جہنم دی کدی کنارے گڑے تے گئے نے؟ نہیں۔ کیوں؟ جناب علی بچپن اندر ہی نبی دی تربیت غوش اندر آ گئے اور فرمایا حسن و حسین نوجوانہ نے جنت سردار نے اپنی دھی دے بارے پاک رسول نے فرمایا ساری جنتی عورتاں دی سرداری میری دھی فاطمہ کول ہوئے گی۔ او جہنم دے گڑے تے پہنچیاں، اہل بیت تے پہنچے نہیں نے۔ ہن او کیڑے بندے نے جڑے جہنم دے گڑے دے کنارے تے پہنچے؟ رب آندے انقذکم منہا، میں اتھو چھکے تے جنت اندر سٹ چھوڑے۔ او کیڑے نے جڑے اللہ نے اتھو بچا کے جنتی بنائے نے؟ او ہیں تے مصطفیٰ دے صحابہ نے۔ نہیں سمجھ آئے؟ تیسری آیت کریمہ، آئیے مجھے سامین توجہ کرنا، رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا والسابقون الاولون من المہاجرین، فرمایا سبقت لین والے مہاجرین۔ آؤ کڑے مہاجر نے؟ سب تو پہلے مصطفیٰ دے نال ہجرت کہیں کیتی ہے؟ تاریخ اٹھا کے ویکھ لیو، اٹھاؤ تاریخ، کوئی مورخ دی کتاب لے لو۔ علی نے پہلے ہجرت کیتی ہے؟ نہیں۔ حسن نے، حسین نے، بی بی فاطمہ نے؟ نہیں، وہ تو پیدا ہی نہیں ہو سکتا۔ اللہ اکبر۔ پھر ایک کون نے؟ قرآن کو لو پوچھو نا، ایک کون نے؟ والسابقون الاولون اولون من المہاجرین، جڑے اول نمبر دے ہجرت کر کے مہاجر بن کے نبی دے نال گئے نے۔ ایک کون نے لوگوں؟ مصطفیٰ دے صحابہ نے، مصطفیٰ دے صحابہ نے۔ آؤ ذرا سنو توجہ، کنی آیتاں ہو گئیاں؟ 3۔ ہن چوتھی ہے، آؤ ذرا توجہ کرنا ہے، رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار، اس آیت اندر بیان ہوئے جب وہ دونوں غار میں تھے، جب وہ دونوں غار میں تھے۔ اس یقول لصاحبی، ایک بے کو پہ آندھائی، ایک دوجی کو کھڑا آندھائی، لا تحزن، وہ غم نہ کر، ان اللہ مانا، اللہ ساڑے نال ہے، اللہ ساڑے تے ساڑے نال بھی اللہ ہے۔ یقین اس آیت اندر کیڑے بیان ہوئے تھے جنہ دا قرآن اس آیت اندر ذکر کردہ ہے؟ اذ ہما فی الغار۔ شیعہ سنی وہابی کوئی ترجمہ کوئی تفسیر اٹھا لو، لڑن دی لوڑ نہیں ہے۔ ثانی اثنین اذ ہما فی الغار تو مراد کون ہے؟ میں دعوے نال چیلنج پچھلی رات دا وقت ختم ہونے والے، میں کہنا کہ شیعہ سنی وہابی دنیا کائنات دیا تفسیروں اٹھا کے ویکھ لے، ایک کائنات اندر ایسی تفسیر نہیں اج تک لکھی گئی جدے ہیٹھ اے نہ لکھیا گیا ہوئے اذ ہما فی الغار تو مراد ایک رب دا سونا نبی ہے، دعا ابو بکر صدیق۔ تے میاں کائنات پہ مندی ہے، قرآن کی دا ذکر پہ کرتا ہے۔ اللہ کتنی آیتیں ہو گئیاں؟ 4۔ آخری 5ویں آیت، 5 تن پورے ہو گئے۔ اللہ اکبر، سن اللہ اکبر، سن لو بھائی، اللہ اکبر۔ تو جو کرنا مودے سامین ماشاءاللہ تے کدی میں نے واری دیو آنا ٹائم نال تے ویکھوا پر برال چلو پھر سے انشاءاللہ اگلے سال انشاءاللہ میں شام دی نماز اتھے آپ پڑھنی تے جلسے دا سٹیج سیکٹری میں آپ بننے تے انشاءاللہ تے مولوی نو ٹائم میں آپ ونڈ کے دینے تے جس مولوی کیتا نا وعدہ گھاٹا میں اتھے کھونڈی لے کے مگر بانے او کھیر آلے بیلیاں تے پھر ویکھے جائے انشاءاللہ توجہ فرمائے جائے، کہو انشاءاللہ۔ بھائی زندگی دی بات ہے، کیا پتہ ہے کہ اللہ تعالیٰ اس مرکز نو آباد فرمائے۔ توجہ کرنا مجھے سامین ہے، رب دا قرآن پہ پڑھدا
26 पारा सूरह फातिहा का ऐलान पे करदा फरमाया लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीना इज़ युबायिऊनका तहत शजरा फ़अलिम मा फ़ी क़ुलूबिहिम फ़अंज़ल सकीनत अलैहिम वअसाबहुम फ़तहन करीबा। फरमाया मैं अल्लाह राजी हो गया मोमना दे नाल या अल्लाह किहड़े मोमिन फरमाया इद युबायिओ नका तहत शजरा जिहड़े दरखत दे हेठ मेरे नबी दे हथ ते हथ रख के बैत पे करेंदे आन मैं उन्हां नाल राजी हो गया। अल्लाह वेदे रहे प्यारे नबी ने फरमाया बैत करो कि उस्मान दा बदला लेना नहीं तो जिस राह उस्मान शहीद हो गए मारे गए असी जाना कुर्बान कर देनियां ने लेकिन उस्मान दा बदला ले के जाना है। अल्लाह हजरत उमर दा हथ आया अबू बकर दा हथ आया हजरत अली दा हथ आया सारे दा हथ आ गया। अल्लाह दे नबी फरमान लोगो ए हथ मेरा ए उस्मान दा हथ जानिया जे उस्मान दी तरफों मैं अपना हाथ पे रखदा ताकि उस्मान इस सआदत तो महरूम न रह जावे। और लोगों उस्मान दे हथ नूं मेरे नबी अपने हथ नूं उस्मान दा फरमा रहे ने जिहड़े वेले हथ रखिया ना एक हथ आया दूजा आया तीजा आया 50 हथ 100 हथ आ गए 500 आ गए 700 जिहड़े वेले 1400 सहाबा ने अपने 1400 हथ दिते ने नबी दे हाथ दे अंदर। अल्लाह दे नबी ने उतो अपना हाथ रख के फरमाया कि ए उस्मान दा हाथ है जिहड़े वेले हथ अंदर सारे हाथ आ गए ने उतो मालिक कायनात बोल के ऐलान करेंदे अल्लाह फरमांदा है मेरे नबी इन्हां सारे हत्थां दे उत्ते मैं अल्लाह दी रहमत वाला हथ है इन्हां सारे हत्थां दे उत्ते मैं अल्लाह दी रहमत वाला हाथ है। अल्लाह अकबर हाथ तेरे ते जो हाथ रख दे ए महबूब प्यारे ए सारे जनते हीरे हिनवो ए सौरभ दे साको प्यारे। हाथ अंदर हाथ दिता सहाबा दे अल्लाह आंदा है जिन्हां बैत कीती है राजी अल्लाह मैं अल्लाह इन्हां नाल राजी हो गया मैं अल्लाह इन्हां नाल राजी हो गया हैन भी मोमिन ते मैं अल्लाह राजी हो गया। 5 ऐतां अल्लाह मुकम्मल हो गई ने बयान भी मुकम्मल ए मोमन भी हैं ते रब राजी भी है। हुण उन्हां बैत करन वालियां दे अंदर बीबी फातिमा मौजूद मेरा हसन मौजूद मेरा हुसैन मौजूद अगर है तो कोई माई दलाल दसे भाई उत्थे जनाबे हसन मौजूद सन बैत कर रहे सन या हुसैन बैत कर रहे सन या जनाबे फातिमा बैत कर रही सन ओ जनती ने अहले बैत साढ़े दिल दा चैन ने सकून ने आराम ने इत्मीनान दे अहले हदीस अहले बैत नू अपने सर दा ताज समझदे सहाबा नू ईमान दा हिस्सा समझदे। लेकिन मैं ओ आयत पे पढ़दा जिहदे अंदर अल्लाह ने खास खालिस सहाबा दी गल बयान कीती है फरमाया लक़द रज़ी अल्लाहु अनिल मोमिनीन सहाबा मिनो मोमिन भी हैं ते मेरा नाराज़ भी हो गया। ओए कौन सहाबा कौन हिजरत करके नबी दे नाल जान वाले अल्लाह अकबर कहण वाला आंदा है ढिड्डो भुखे ते पैरों नंगे ते तन दवाले लीरा पर नाल नबी दे भजदे वेंदे कारण जंग शरीरा। ओए भुख लगे ते पत्तर दरख्तां अते नाल शताबी खांदे पर जिस दम सोने दा ओ चेहरा वेंदे ते फाके याद न रांदे। रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान पे करदा रज़ी अल्लाहु अन्हुम व रज़वाना। कौन अबू बकर मकाम वाला इज्जत वाला शान वाला है फरमाया कायनात दे रंग बरंग खाने उदी जमा दी रोटी तो मैं वार देवां वस चले ते फलक दा चन ला के गुंबद खदरा दी चोटी तो मैं वार देवां आसा मिले जे मूसा कलीम वाला ओदे हाथ दी सोटी तो मैं वार देवां शहनशाह
जे कर मिलन मैनो सिद्दीक दे कदमां दी जुत्ती तो मैं वार देवा रब दा कुरान पे पढ़दा हक दा ऐलान पे करदा सानिया सनैने दोहमा फिल गार वसाबिकून अल अव्वलूना मिनल मुहाजिरीन वल अंसार। मैं ठंडी हो गई माशाअल्लाह मैं हुण गरम होया तो जा ठर गई माशा पता नहीं कदन दी पई बददुआवां पलूती दिंदी बैठी उसी माशा अल्लाह अकबर। कौन ने पहले पहले हिजरत करने वाले अल्लाह अकबर। आओ जरा सुनो ना अहले बैत ते सहाबा दी थोड़ी जी मैं तेनू वंड पा के गल समझाण दा सरफराज इधर कायले। एक बंदे किसी सवाल किया उस आख्या कि माँ खतीजा दी शान उचेरी है या माँ ऐशा दी शान उचेरी उच्ची क्या सुबहान अल्लाह। ਇਹ ਹੁਣ ਮੈਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੋਹਫਤਨ ਹਦੀਸੇ ਪਾ ਕੇ ਬਾਤ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ ਜਿਹੜੀ ਇਸ ਵਕਤ ਤੱਕ ਜਾਗ ਕੇ ਬੈਠੀ ਨੇ। ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤਾਂ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਸਵਾਲ ਕਰਦੇ ਆਖੇ ਮਾਂ ਖਤੀਜਾ ਦਾ ਮਕਾਮ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਜਾਂ ਮਾਂ ਆਇਸ਼ਾ ਦਾ? ਈਮਾਨ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਤੇ ਦੋਵੇਂ ਮੂਮਨਾਂ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਨੇ, ਦੋਵੇਂ ਮੂਮਨਾਂ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਨੇ ਕਿਉਂਕਿ ਨਬੀ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਨੇ। ਲੇਕਿਨ ਅਗਰ ਸਮਝਣਾ ਚਾਹੁੰਦੇ तो खदीजा जिस वक़्त पाक रसूल दे निकाह अंदर आइए उस वक़्त आप मुहम्मद बिन अब्दुल्ला और खदीजा नाल निकाह पाक रसूल दे चाचे कीते रिश्तेदारां कीते। पर जिहड़े वेले ऐशा पाक रसूल दे घर आइए ना उस वक़्त खाली मुहम्मद बिन अब्दुल्ला नान उस वेले रसूलुल्लाह और खदीजा नाल पाक रसूल दा निकाह रिश्तेदार कीते। ऐशा नाल नबी दा निकाह खुद परवरदिगार कीते। अल्लाह अकबर। हजरत फातिमा इत्थे बैठी है नाल माई ऐशा बैठी मावां धियां दोए बैठियां धी क्योंकि धियां होंदियां ने आंदियां मां ए कई बार ना धियां अगर मां दे नाल किसी बात अंदर कोई तलखी हो जाए ना तो वो आंदियां प्यार लाड दे नाल आंदियां कोई गल नहीं तू मेरी गल ना मान पापा आ जाएगा मैं अपने पापे नू कह देंगी मैं पापे कोलों चीज़ लै लवांगी। धियां नू पेवां ते बड़े मान आते ने ते धियां दे दिल ना दुखाए तोड़े करो ते इन्हां तो नफरत ना कीती करो। मैं यकीन करो मेरी एक बेटी है बेटा नहीं है अल्लाह पाक नसीब फरमाए। मैं दुआ करदा जेड़े बे औलाद ने अल्लाह सारियां नू औलाद नरीना नसीब फरमाए। वो मैं ना जिसले जलसियां तो अपना 20 दिन महीने घर नहीं जाता हूँ मैं पिछे घर गया तो मैं पूछा मेरा पुत्र पास हो गई स्कूल चो नतीजे? उस क्या बाबा मैं पास हुई हाँ। मैं कहा किवें पास हुई मेरी धी? उस क्या 3 पोजीशन लईए। मैं क्या चलो तो बाबा तेरे आण दा इंतज़ार आए तो तू इंज कर मेरी गल पूरी कर चा। जज़ाकुमुल्लाह खैर अल्लाह ताला जज़ा खैर अता फरमाए। मेरी गल पूरी कर चा। मैं कि चलो ठीक है मैं गल पूरी करना किहड़ी गल है? अल्लाह अकबर। ओ ना मैं ना मेरी अम्मा जान फरमान लगी में तेरी धी दी तेनों गल सुनावा। मैं कि सुना अम्मा। उस आख्या इस अपनी माँ तो मंगे इनाम बई पैसे दे मैं जे पास हुई तो पोजीशन लईए तो इसकी माँ इनू कोई 200-300 रुपया दिता ये आदि है मैं 500 लेना। उस आख्या नहीं इतने के करने नहीं ते अगो बोल के पता ही कि आदि मेरा पुत्र हैदर। मैं कहा कि ये आदि आई वह साड़ी बोली इंज हुई ना आदि आई तू मैं न दे पैसे मेरे प्यो को आवन दे तेरा मैं इलाज करा लैसा मेरे प्यो को हैदर को आ लवन दे मैं तो कुटे सा तेरा इलाज करा। वो आखन लगी मेरी घर दी भी ये तो मैं क्यों कमली धियां नू बड़े मान आते हैं और धियां खुदा दी कसम है एक अनमोल जम्मियाँ जाइयाँ पलियाँ पोसियाँ ये बेगाना धन होंदियां ने बेगाना माल। अल्लाह अकबर। मैं बखर दे इलाके अंदर तकरीर करन गया एक बहुत बुजुर्ग मुफ्ती 100 साल की उम्र होने वाली है इंडिया दिल्ली दे बड़े आलम ने। मैं तकरीर की बाद मैनू थापड़ा दुआवां दित्तियां उस कहा हैदर अल्लाह तेनू जिंदगी इलम उम्र च बरकत। मैनू कहन लगा बेटा सरफराज हैदर बेटा जड़ियाँ पुत्र होंदे ने ना पुत्र माल दुकाना मकान ते जायदाद दे वारिस बनते हैं ये धियां माँ प्यो दे कफन दियां वारिस होंदियां ने।
اس واسطے دھیاں دھیاں ہی ہویا کر دیاں نے. اللہ اکبر. دھی گل پہ کریندی اپنی ماں نال ذرا کہہ سبحان اللہ. آندی اماں شان تیری اچھی ہے شان میری اچھی ہے. فرمایا دی میں تو کو نہیں پتا. فرمایا تیرے پیو دا نام کیا ہے؟ کیا نام ہے تیرے پیو دا؟ فرمایا ابو بکر. تے میرے پیو دا نام؟ فرمایا سونا محمد صلی اللہ علیہ وسلم. سیدہ فاطمہ بول دیے خاتون حسین دی ماں بولیے. اللہ اکبر. او خاتون ہے جس وقت او رسول دی عزت حیاواں تے شرم والی تھی اے او جنتی عورتاں دی سردار سہنے جدا نہ آوے تے حیا تو اکھاں جھکاونیاں پے ویندیاں. اے حسین دی ماں رسول دی تھی سیدہ فاطمہ. اچھی کہ سلام اللہ رضی اللہ تعالی عنہ. اللہ اکبر. دیا نے میرے پیو دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. اما تے سارا زمانہ ابو بکر بن جاوے کائنات دا بندہ بندہ ہر فرد و بشر ابو بکر بن جاوے کٹھو کے جمع کے رل کے آ جاوے تے میرے پیو دی جتی نہ لگن والی دھوڑ دا مقابلہ نہیں ہو سکدا. میں اس پیو دی دھیاں پھر شان تے میرا ہویا. ماں دیے بیٹا ٹھیک ہے لیکن ایک گل میرے کول بھی ہے. تیرے بابے دا فرمان ہے تیرے بابے دی پاک زبان ہے. قیامت والے دن جنت اندر جان والے جڑے بھی جوڑے ہونے نے میاں بیوی دے ہر نیک بی بی اپنے نیک خاوند دی انگلی پکڑ کے ہاتھ پکڑ کے جنت اندر جا رہے ہوئے گے. دیئے محشر دا میدان ہو سی کنا جمو سی تو بھی جنت اندر جا رہی ہوئے گی میں بھی جنت اندر. شانہ دا اس وقت کھیڑا ہو جائے گا جدو دو جنت اندر جانے تیرا ہاتھ علی دے ہاتھ اندر ہونا ہے. او دیئے جدو میں جنت اندر جانے میرے ہاتھ دے وچو تیرے بابے رب دے رسول میڈا ہاتھ پھد کے میں کو نال لے کے جنت جانے. پاک رسول میرا ہاتھ پکڑ کے میں نو جنت لے کے جا رہے ہونگے پھر شانہ دا پتہ لگے گا. اللہ اکبر. مقام کیا ہے شان کیا ہے عزت عظمت کیا ہے آپ کو پوچھے گا. صحیح مسلم شریف دی حدیث پاک ہے. اللہ اکبر. فرمایا تو انو عورتوں چوکی دنال محبت ہے؟ فرمایا عائشہ نال. یا رسول اللہ تے مردہ چو؟ فرمایا عائشہ دے پیو ابو بکر نال. اینجے لیٹے نے حضرت عائشہ نال گل پہ ہوندی ہے. محبوبہ دا جوڑا آسمان تے تارے نظر آئے نا. بی بی عائشہ عرض کر دی نے اللہ دے محبوب کوئی تواڈی امت اس وقت ایسا بھی صحابی ہے جی ہے تے مینوں دسو. عائشہ کیویں دا؟ فرمایا جدیاں نیکیاں زیادہ ہون تے تارے آسمان دے گھٹ ہون. کوئی ایسا ہے؟ فرمایا ہاں ہے. یا رسول اللہ کون ہے؟ فرمایا میرا عمر ہے. وہ دیاں نیکیاں ود نہیں ہے تارے گھٹ دی آسمان دے. حضرت عائشہ چپ کر گئی افسرد ہو گئی تے پیارے محبوب پھر چہرہ شناس ماہر نفسی فرمایا عائشہ چپ ہو گئی ہیں خوش نہیں ہوئی. آندھی یا رسول اللہ سچی گل تے کہ میں سوچی دی بیٹھی ہو سا اپنے دل اندر بھئی تسی میرے بابے ابو بکر دا نام لے سو لیکن تسی تے سونے عمر دا نام لے. مینوں کعبہ دے رب دی قسمیں پاک رسول بتاب ہو کے اٹھ کے بیٹھ کے بستر تے رات دا وقت ہے بے قرار ہو کے پاک رسول نے جذبات اندر فرمایا چپ کر عائشہ کیڑے بندے دا نا کیڑے ویلے لے چھڑی رات دے وقت. او عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں ایک پڑھلے جگات دیتیاں جان. تیرے بابے میرے صحابی ابو بکر دی ایک رات دی غار علی نیکی دا مقابلہ نہیں ہو سکتا. جس وقت زمانہ میرا دشمن سی ابو بکر میرا ساتھ دے رہے سی. ساری دنیا میں نوان دیا ہے کوڑا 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 جھوٹا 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 کوڑا کوڑا. سارا زمانہ میں کوڑا کوڑا کر کے تانے مار دائی. ایک تیرا بابا ابو بکر آئی جڑا لوگاں دے وٹے جل کے ماراں کھا کے آندائی لوگو محمد سچے لوگو محمد سچے میرے نال غار اندر تے غار اندر کیویں دوپہر دا وقت پاک رسول نے دروازہ کھٹکھٹایا ابو بکر چل یا رسول اللہ کدھر جانا ہے. انج میرے نبی نے ابو بکر دا ہاتھ پکڑیا تے زبان نبوت چو فرمایا کر یار صدیق تیاری سڈی ازلاں دی ہے یاری. میری زبان میری بولی میرے علاقے دی کلام میرے علاقے دا شہر آندہ ہے. پاک رسول صلی اللہ علیہ وسلم ابو بکر دا بازو پکڑیا سونیا کدھر فرمایا کر یار صدیق تیاری ساڈی ازلاں دی ہے یاری ہجرت دے منزل بھاری ساڈی ازلاں دی ہے یاری
यारी रब दा कुरान पे पढ़दा हक दा ऐलान पे करदा ते बयान खत्म पे करदा फरमाया वला तक़ूलू लिमन युक़तलू फी सबीलिल्लाहि अमवात बल अहयाउ वलाकिन ला तशऊरून अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल्लाकिबतु लिल मुत्तकीन अस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया अस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन जी हाँ वल वकाश शरादी साहब साड़ी जमात दे खतीब ने उन्होंने वालदा फौत हुई है अल्लाह उन्होंने जन्नत नसीब फरमाए पिछली सुबह होने वाली है अजान फजर करीब है भाई हदैत साहब की वालदा वास्ते दुआ करो अल्लाह उन्होंने जन्नत नसीब फरमाए साढ़े बुजुर्ग चाचा जी अब्दुल रऊफ जट साहब उन्होंने वालदा बीमार ने अल्लाह उन्होंने शफा अता फरमाए और जितने बीमार मौलाना यूसुफ रहमुल्लाह दे अल्लाह जन्नत अंदर दर्जे बुलंद फरमाए मौलाना दाऊद साहब इन्हों दे भाई मोहतरम करनल साहब अल्लाह इस पूरे ख़ानदान ते अपनी रहमत नाज़िल फरमाए ए मरकज़ ए जमात ए नौजवान यूथ फोर्स दे अल्लाह इन्हों दिन दुगनी रात चुगनी तरक्की अता फरमाए मेरिया माइयां भैणां ए मदरसा इदारा मोहतरम मुबशर साहब भाई जवाद मौलाना दाऊद साहब जितने अहबाब इस कॉन्फ्रेंस का हिस्सा बने तावन फरमाया मेहनत कोशिश जदोजहद फरमाई जिस लिहाज जिस अंदाजदार मेरे अल्लाह सब दी दुनिया आखरत बेहतर फरमा उलमा आए मैं हकीर फ़कीर ना चीज़ हाजिर होया मेरे अल्लाह एक एक लफ्ज़ दे बदले एक एक हरफ दे बदले अल्लाह सारी रात गुजर गई तेरा दीन बयान होंदियां मेरे अल्लाह इन्हां वास्ते ज़रिए निजात बना इलाहुल आलमीन जितने बीमार ने शफावां अता फरमा जो बे औलाद ने नेक औलाद नसीब फरमा जिन्हां दे माँ बाप फौत हो गए जन्नत फिरदौस नसीब फरमा या अल्लाह तेरे बंदियां तेरियां बंदियां दे दिल अंदर जो जो नेक इरादे दुआवां तमन्नावां ख्वाहिशां आसां मुरादां लैके इस कॉन्फ्रेंस अंदर सारी रात तेरे बूहे ते कट छड़ी मेरे अल्लाह इन्हां दियां झोलियां भरपूर फरमा या अल्लाह अगर कोई बीमार है सेहत अता फरमा मेरे अल्लाह कोई मकरूज़ है कर्जा दूर फरमा मेरे अल्लाह कोई मजबूर है मजबूरी परेशानी दूर फरमा मेरे अल्लाह अपने बंदे दे कारोबार अंदर बरकत अता फरमा इज़्ज़त रिज़्क़ अंदर इजाफे फरमा माल जान ईमान अंदर बरकत अता फरमा इलाहुल आलमीन दोस्तां दा इंतज़ाम एहतमाम सालाना जलसा कॉन्फ्रेंस दावत तो हम कबूल फरमा या अल्लाह जो मंगया सो मंगया जो ना मंग सके साड़ी ज़बान ते नहीं आया साढ़े दिमाग च नहीं है मेरे अल्लाह तू दिलों दियां जानदा है बिन मंगे साढ़े आने वाले मामलात मसाइल परेशानियां हल फरमा मेरे अल्लाह सानू अपनी रहमतां दे हिस्से नसीब फरमा अपनी बरकतां दे हिस्से नसीब फरमा मेरे अल्लाह साड़ियां झोलियां भरपूर फरमा इलाही तेरे खजाने च कोई कमी नहीं मेरे अल्लाह अपने खजाने चो बरकतां दे डिपूआं चो हिस्से नसीब फरमा छोटे छोटे बच्चे नौजवान बच्चे मेरे अल्लाह सारी रात तेरा दीन सुनते रहे अपना घर छड़ के तेरे घर च बैठे रहे मेरे अल्लाह इन्हां सारे बंदियां ते बंदियां नू जन्नत दे घर नसीब फरमा या अल्लाह तेरे महबूब दा फरमान तेरा कुरान सुनते रहे मेरे अल्लाह इन्हां नू रोज़े क़यामत महबूब दा दीदार नसीब फरमा महबूब दी शफात नसीब फरमा मेरे अल्लाह जन्नत अंदर अपना दीदार नसीब फरमा या अल्लाह या रहमान या रहीम या करीम जो घर अस्पताल अंदर बीमार ने सेहतां अता फरमा जो बे औलाद ने नेक औलादा नसीब फरमा या अल्लाह जिन्हां दे माँ बाप फौत हो गए जन्नत फिरदौस नसीब फरमा मौलाना यूसुफ रहमुल्लाह दे जन्नत अंदर दरजात बुलंद फरमा मेरे अल्लाह जो वालिदैन औलादा दे मामलात अंदर परेशान ने रिश्तियां दे मामले अंदर परेशान ने औलादा दी नाफरमानी दी वजह तो परेशान ने मेरे अल्लाह परेशानियां दूर फरमा इलाही औलादा नू माँ बाप दा फरमा बरदार बना या अल्लाह साड़ी दुनिया आखरत बेहतर फरमा या अल्लाह पंज गाना नमाज बाद जमात अदा करने की तौफीक नसीब फरमा या अल्लाह तिलावत कुरान पाक की सादत नसीब फरमा प्यारे महबूब की मुहब्बत अतात कल क़यामत नू शफात भी नसीब फरमा या अल्लाह सहाबा इकराम अहले बैत तहार औलिया इकराम उलमा इकराम दा अदब एहतराम नसीब फरमा सहाबा दा प्यार नसीब फरमा कुरान व हदीस दा बोलबाला फरमा या अल्लाह जिथे किथे तेरे बंदे मुसलमान मजलूम ने या अल्लाह उन्हां दी मदद फरमा या अल्लाह ज़ालिमां दे जुल्म तो महफूज फरमा हासदां दे हसद तो महफूज फरमा शैतान लईन दी शर तो महफूज फरमा एक बना दे नेक बना दे नेकी दी इलाही तौफीक नसीब फरमा दे या अल्लाह सारे सगीरा कबीरा गुनाह माफ़ फरमा दे
اللہ معافیاں دے قلم پھیر دے، یا اللہ ساڑیاں غلطیاں کو درگزر فرما دے۔ میرے اللہ تو دیکھ رہے، یقیناً تیرے فرشتے بھی اس مسجد اندر تشریف فرما۔ میرے اللہ یہ چھوٹے بچے ساری رات تیرا دین سن کے اس وقت دعا اندر شامل ہیں، ہاتھ اٹھا کے امین کہہ رہے ہیں۔ میرے اللہ یہ معصوم نے، انہاں دا تے گناہ ہی نہیں، نابالغ معصوم بچے بچیاں، میرے اللہ انہاں دی آمین دے ذریعے ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ سفید والا والے تیرے بزرگ بندے، الہی تو تے ایڈیاں لجاں والا ہے، تو فرمانا ہے جدو چٹے والا نہ بندہ میرے سامنے ہاتھ اٹھائے، او دے سفید والا دی وجہ تو دے خالی ہاتھ موڑ دے، میں نو شرم آتے، شرم رکھن والے بادشاہ سڑیاں جھولیاں بھرپور فرما۔ یا اللہ سڑیاں جھولیاں بھرپور فرما۔ یا اللہ ہر مومن مسلمان نو مکہ پاک اور مدینہ شریف دی زیارت نصیب فرما، حج عمرے دی توفیق نصیب فرما۔ یا اللہ سڑی دنیا آخرت بہتر فرما۔ یا اللہ زندگی بخشنا اسلام والی، یا اللہ بے دینی والی زندگی کو لو محفوظ فرما۔ یا اللہ بے دینی والی زندگی کو لو پناہ نصیب فرما، دین داری والی زندگی نصیب فرما، فرما برداری والی زندگی نصیب فرما، اسلام والی زندگی نصیب فرما۔ الہی جدو موت آئے تیرے پاس تو آنا ہے میرے اللہ، جدو آخری وقت آئے شہادت و ایمان والی موت نصیب فرما۔ آخری وقت ساڑیاں زبانہ تے اپنی رحمت نال کلمہ توحید و رسالت جاری ساری فرمانا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلا آلہ۔ اج دے سارے پروگرام دیاں تقریراں، میری اج دی تقریر اور بھی میرے بیانات محمدی سی ڈی سینٹر ملک پاکستان دا نامور بہترین صاف ریکارڈنگ عمدہ رزلٹ والا ادارہ بھائی جان تشریف لے آئے نے محمد علی صاحب، انہوں کو حاصل کر سکتے ہو، میموری کارڈ اج بھرا سکتے ہو۔ اللہ سن سنا کے عمل دی توفیق نصیب فرمائے۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وازواجہ واہل بیت اجمعین برحمتک یا رب۔ سبحانک اللہم ربنا